امام حسین پاک دی فراست نو لکھاں کروڑاں سلام ہون۔ امام حسین پاک نے اگر بھیجیا اپنا سفیر بنا کے اپنے خاندان دا بندہ بھیجیا، کسے دوسرے بار خاندان تو باہر کسے صحابی نو یا کسے صحابی دی اولاد نو نہیں بھیجیا، آپ دی فراست نو لکھاں کروڑا سلام۔ اگر نبی پاک علیہ السلام دے کسے صحابی نو بھیج دے یا نبی پاک دے کسے صحابی دے پتر نو بھیج دے کہ جا کوفے والیاں دا حالات پتہ کر جا کے حالات کیسے نے، اینا بےمانہ نے نبی پاک دے صحابہ تے تبرہ کرنا سی، نبی پاک علیہ السلام دے صحابہ دے بارے بکواسات کرنیاں سن۔ امام حسین پاک نے کسے صحابی نو نہیں بھیجیا بلکہ اپنے چاچے دے پتر نو بھیجیا، اور بھیج کے انہاں دا منہ بند کیتا کہ میرے نانے مصطفیٰ دے صحابی دے بارے کوئی زبان نہ کھولے۔